اللہ دا واسطہ کر کے اپنے بچیاں نو سیدہ خدیجہ الکبریٰ دیاں کہانیاں سنایا کرو. انہاں بچیاں نو عائشہ صدیقہ دی زندگی دے حالات سنایا کرو. انہاں بچیاں نو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں دی زندگی دے واقعات سنایا کرو. اپنے پوتیاں پوتیاں نو دوتیاں دوتیاں نو دین دے مسائل سنایا کرو. ایک دور ہوندا سی جدو دادا پوتریاں دوتریاں نو لے کے بیٹھ جاندا سی, دین دیاں گلاں کردے سن, اسلام دیاں گلاں کردے سن, قرآن دیاں گلاں کردے سن. اج ساڈی بد نصیبی اے وے ساری ساری رات ساڈے گھراں دے اندر ڈرامے چلدے نے, ساری ساری رات ساڈے گھراں دے اندر انڈیا دیاں فلماں چلدیاں نے. تے پھر ساڈا شکوہ اے وے جناب سارا ٹبر کمانے دیکھ پھر بھی پوری نہیں پیندے. اللہ دی قسم ہے جس گھر اندر ساری رات گانے چلنے نے, ساری رات ڈرامے چلنے نے, اوتھے شیطان دا ڈیرا نہ ہوئے گا تے ہو جبریل دا ڈیرا ہوئے گا. گھراں دا ماحول دینی بناؤ, شرعی بناؤ. اپنے گھراں دے اندر قرآن دی تلاوت کریا کرو, اپنے بچیاں نو دین دے مسائل تو آگاہی دیا کرو. اے گھر دے ماحول دا اثر ہے. جس بیٹی دا رشتہ لین واسطے آیا اس بیٹی دے کنی آواز پئی, ماں دے کندھے تے ہاتھ رکھ کے آندی ہے, امی آن والا نہ ویکھیا دے, کلن والا ویکھیا دے. نالے میں تے بڑی خوش نصیب ہاں. کسے دا رشتہ ماں لب دیے, کسے دا رشتہ باپ لب دے, کسے دا رشتہ چاچے تائے لب دے نے, کسے دا رشتہ نان کے لب دے نے, کسے دا رشتہ داد کے لب دے نے. ماں دی میں تے بڑی خوش نصیب ہاں, میرا رشتہ لب کے کلیا تے محمد مصطفیٰ نے کلیا صلی اللہ علیہ وسلم.